جس وقت اپنی قوم تو تنگ آ کے ایک دن اپنی والدہ نو آکھیا کہ اماں جی آپ دی والدہ کا نام پتا نا حضرت مریم بی بی مریم عرض کی تھی اماں جی یہ دنیا فانی ہے یہ دنیا فنا ہے فلاں جگہ دے اتے اس علاقے نو چھڑیے فلاں جگہ دے اتے چلیے وقت دامن اندر گنجائش نہیں مختصر کرتا جاواں اس دنیا نو چھڑ کے اس زوال دے گھر نو چھڑ کے آخرت دی طرف چلیے آپ نے اپنی والدہ نو لیا لبنان دے کسی پہاڑ دے اتے جا کے حضرت عیسیٰ علیہ السلام اور آپ دی والدہ دونوں نے جا کے قیام کیتا رات عبادت دے اندر گزار دینی دن روزے دے اندر گزار دینا ذرا پیار نہ کہو سبحان اللہ جیڑی گل سبحان اللہ والی ہوے تے سبحان اللہ کہنا ہے جیڑی استغفار والی ہوے تے استغفر اللہ کہنا ہے ٹھیک ہے ذرا دھیان نال جاگ کے بہنا کسے پہاڑ دے اوتے جا کے ڈیرے لائے دن نو روزہ رکھنا رات نو اللہ دی عبادت کرنی تے ساڈی روزے دی افطاری ہوے تے پھر ہزاراں کھانے جناب پتہ لگ جاندا ہے محلے دے وچ جناب اج روزہ رکھیا درختاں دے پتیاں نال روزے دی افطاری کرنی تے جدوں کتے بارش ہونی تے بارش دا پانی پی لینا اس تو علاوہ نہ کوئی کھان دا سامان ہے نہ کوئی پین دا سامان کوئی بھی چیز نہیں ہے کون ہے اللہ دا نبی ہے کون نے ساڈے سر نو بھی پیڑ ہو جائے نا تے اسی بھلا کی آنے کیڑی کیتی نو پھس گئے ہیں کیڑی ازمائش وچ پھس گئے ہیں دیکھو ساڈا تے سارا دن گناہاں وچ گزر جاندا ہے ساڈا تے سارا دن گناہاں دے وچ گزر جاندا ہے اس دے باوجود طرح طرح دا کھانا کھا کے بھی اسی اللہ دا شکریہ ادا نہیں کرتے لیکن دیکھو انبیاء علیہ السلام جڑے جتھے چاہندے نے اوتھے اللہ نال ہم کلام ہو جاندے اور پھر عیسیٰ علیہ السلام کون نے روح الامین روح اللہ جڑے اللہ دے روح نے اور اللہ نے فرمایا قل الروح من امر ربی روح اللہ دا امر ہے عیسیٰ علیہ السلام نے فرمایا تسی میرے روح اللہ عیسیٰ علیہ السلام نے اللہ پاک نے فرمایا حضرات محترم وقت دے دامن دے اندر گنجائش نہیں عیسیٰ علیہ السلام ایک دن کافی عرصہ گزر گیا ایک دن روزے دی افطاری دے واسطے آپ پہاڑ تو نیچے اترے اور ماں دے کولو اجازت لئی اماں جی اگر اجازت ہوئے تے میں جا کے نال دی قریب بستی ہے انہوں پتہ چلیا کہ اتھے کول قریب بڑا خوبصورت اور بڑا ذائقے دار کہا ہو گیا اگر اجازت ہوئے تو کہا لیں ماں میری صلاح جب افطاری ہو دے نال کیتی جائے بات سمجھے جا رہی افطاری کدے نال کیتی جائے کہا دی گل کیتی کہا دا تے پتہ کہ نہیں پتہ اے نہیں کہ میں اتھو برگر لے آواں شوارما لے آواں جناب چکن ٹکا لے آواں تے اماں جی اج افطاری ہو تے نہیں فرمایا اتھے کو ذائقے دار کہا ہے میری صلاح لے آواں تے جا اودے نال افطاری کر لئی جائے آپ کہا لین چلے گئے پچھو آپ دی والدہ محترمہ بی بی مریم آپ پہاڑ دی چوٹی دے اوتے موجود نے ملک الموت آ گیا ملک الموت نے آواز دیتی ملک الموت نے آ گیا کہ اے روزے دار خاتون بی بی مریم نے پرت کے ویکھیا فرمایا تیری آواز بڑی ہیبت انی خوفناک آواز انی دہشتناک آواز فرمایا دس تو کون ہے ملک الموت نے کہا بی بی میں ہوں جنہیں کدی بھی جا کے نہیں ویکھیا کہ بچہ ہے کدی نہیں جا کے ویکھیا کہ بچہ جے جوان ہو لین دیو جیڑا اللہ تبارک و تعالیٰ نے مینوں آرڈر لا دینا ہے کسے دی عمر والا نہیں جانا اے نہیں ویکھنا اے ہجے بچہ جوان ہو لوے نہ اے ویکھنا ہے جوان ہے بڑھا ہو لوے نہ اے ویکھنا ہے بزرگ ہے اے حضرات زی وقارے دی بزرگی دے اوتے رحم کیتا جاوے نا بی بی جیڑا اللہ نے مینوں حکم دے دینا ہے میں اس حکم دا پابند ہاں اللہ تبارک و تعالیٰ دی طرفوں مینوں اے حکم ملے آوے میں تہاڈی بارگاہ دے میں تہاڈی خدمت دے اندر حاضر ہو گیا وا بی بی مریم نے آپ نے فرمایا ادا مطلب ہے وے تو ملک الموت ہے عرض کی تھی ہاں میں ملک الموت ہاں فرمایا 10 فرقہ دے واسطے آیا عرض کی تھی اماں جی اللہ نے حکم دیتا ہے تہاڈی روح نو قبض کیتا جاوے میں روح نو قبض کرن واسطے آیا فرمایا ٹھیک ہے اے دے وچ کوئی شک نہیں میرا ٹائم آ گیا تو مینوں لین واسطے آ
انی دیر رک جاؤ، میرا بیٹا میرے نال پیار کرنا والا، میرا بیٹا میرے نال محبت کرنا والا، میرا بیٹا میری خاطر دنیا داری نو چھوڑ کے اس پہاڑ دے اتے دی رضا واسطے آ گیا، اگر تو اجازت دے میں تھوڑی دیر واسطے ٹائم مل جاوے، میرا بیٹا گیا ہویا ہے، اگر واپس آ جاوے میں دے نال آخری گلاں کر کے پھر میں اپنے آپ نو اللہ دے سپرد کر دیاں گی۔ آواز ہوندی ہے نا نا اے نہیں ہو سکدا، وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ فرمایا جدو تواڈے اجل دا ٹائم آ جاوے گا، جدو تواڈی موت دا ٹائم آ جاوے گا، جدو وقت مقرر آ جاوے گا، پاویں بندہ سفر اندر ہووے، پاویں بستر علالت دے اتے ہووے، پاویں بندہ حجر اندر ہووے، پاویں کھانا کھاندا ہووے، پاویں مسافر دی حالت دے اندر ہووے، پاویں بندہ زمین تے ہووے، پاویں بندہ آسمان تے ہووے، پاویں بندہ دنیا داری دے کسے بھی کام دے اندر مشغول ہو جاوے، ایک سیکنڈ اگے نہیں ہوئے گا، ایک سیکنڈ پیچھے نہیں ہوئے گا۔ عرض کیتی اللہ دے حکم دا پابندہ، اللہ نے حکم دیتا توڑا ٹائم آ گیا، میں لین واسطے آ گیا، آپ نے فرمایا ٹھیک ہے اگر اللہ دی مرضی ہے جو اللہ دی رضا ہے، فرمایا اون دے اتے میں اپنے سر نو خم کر دینیا۔ حضرات ذی وقار کلو نفس ذائقۃ الموت، ایک قانون لاگو ہو گیا، آپ دے جسم دے وچوں آپ دی روح جڑی ہے وہ پرواز کر گئی۔ حضرات ذی وقار آپ بستر دے اتے لیٹیاں نے، جسم دے وچوں جان، جسم دے وچوں روح پرواز کر گئی۔ حضرت عیسیٰ نبی علیہ السلام آپ جڑے نے آپ اپنا کام کر کے اس ویلے واپس آئے نے، واپس آندیاں تھوڑی دیر ہو گئی، عشاء دا وقت ہو گیا، اس ویلے آپ آئے نے، آ کے دیکھیا آپ دی والدہ محترمہ بی بی مریم بستر دے اتے لیٹیاں ہویاں نے، لیکن کوئی بھی عبادت اندر مشغول نہیں۔ حضرت عیسیٰ نبی علیہ السلام نے اپنی ماں نو آواز دیتی، اماں جی روزے دی افطاری واسطے سامان لے کے آ گیا وا، اج اللہ دی عبادت نہیں کیتی جا رہی، اج ریاضتاں نہیں کیتیاں جا رہیاں۔ حضرات ذی وقار اے اللہ دے نبیاں نے اپنی ماواں دے نال پیار کر کے، اللہ دے نبیاں نے اپنی ماواں دے نال محبت کر کے اے لوکاں نو دسیا، او دنیا والیو اللہ تبارک و تعالی نے ماں نو شان عطا فرمائی ہے، ماں نو مقام عطا فرمایا، ہمیں کوئی اللہ دا نبی ہووے لیکن اپنی ماں دی دعا دا او بھی محتاج ہوندا۔ ہمیں کوئی اللہ دا نبی ہووے لیکن ماں دی دعا دا او بھی محتاج ہوندا، بھاویں کوئی اللہ دا نبی ہووے۔ ترجمہ کھڑی تے تاجدار دی زبان دے اندر کر لینے، محبت نال کہو ذرا سبحان اللہ۔ کھڑی تے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اب دی آواز آئی، فرماندے نے ماں ورگی کوئی شے نہ جگ تے، میں ساری دنیا دی وقار اسی دنیا دے اتے آکے سب کچھ دنیا نو سمجھ کے بیٹھ گیا، آخرت نو بھول گیا، موت نو بھول گیا۔ حضرات دی وقار کسے پنجابی دے شاعر دی قلم اٹھی، او کہن لگا اٹھ جاگ جمعے دی پیشی آ، سارے یک زبان ہو کے محبت نال کہو سبحان اللہ۔
اور اگر ذوق تازہ ہوئے موت نو یاد کردے ہو یا تسی بھی سارے محبت دے نال میرے نال مل کے پڑھ لو اٹھ جاگ جمعے دی پیشیاں اٹھ جاگ پنجابی دا کلام ہے یہ کوئی اوکھا نہیں کہ جڑا کسی دی زبان تے نہ چڑھے بڑا سوکھا جا کلام ہے محبت دے نال ذرا آخرت نو یاد کردے ہویا تسی بھی محبت دے نال مل کے پڑھ لو اٹھ جاگ جمعے دی پیشیاں اٹھ جاگ اے نیندر کی کم دیسی اے نیندر کی کم دیسی حضرات عزیز وقار فجر دا ٹائم ہوئے نیندر دے اندر لنگا دیتا جاندہ ہے زور دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے فجر دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے مغرب دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے عشاء دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے کوئی بھی نیکی دا کم ہوئے جمعہ دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے پنجابی دا شاعر ترجمہ نہیں کردہ کہندہ ہے نیندر کی کم دیسی اے نیندر کی کم دیسی اے ظلمت نو بخشے سیا پڑھو لا الہ یہ تے کلمہ طیبہ دا ذکر ہے ہر بندے نو آندا ہے کیونکہ مسلمان دیئے پہچانے دعا کرو جدو موت دا وقت آوے زبان دے اتے الفاظ ہون اس واسطے زبان نو روکنا نہیں پڑھو لا الہ لا پڑھئے لا الا اللہ حق لا الا اللہ سونا محمد پاک رسول اللہ پڑھو لا مٹی دا تو برتن بندیاں آخر ایک دن تو بھجنا جنی مرضی بھی آکڑ ہوئے جنی مرضی بھی مغروری ہوئے جنہ مرضی بھی تکبر ہوئے کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی فرماندے نے مٹی دا تو برتن بندیاں آخر ایک دن بھجنا نیواں ہو کے ڈنگ ڈبا لے تے چھڑ دے اچھا گجنا نیواں ہو کے ڈنگ ڈبا لے تے چھڑ دے اچھا گجنا کیوں دی وجہ کیے آپ فرما دینے جس دے نال سی رونق کر دی تے ٹر گیا او کروالا اسی کہتے نہیں ہیں تو بغیر تے سانو نیندر نہیں آتی اینو اسی ویکھئے نا تے سانو سکون نہیں ملدا اینو اسی نہ دیکھئے سانو کھانا زم نہیں ہوندہ کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی فرمایا اس وہم وچ نہ رہ جائے کتے ایس سوچ دے وچ گم ہو نہ جائیں کہ میں صدی انج رہنا نا نا آپ نے ترجمانی کی تھی آپ فرماندے نے جس دے نال سی رونق گھر دی جس دے نال سی رونق گھر دی تے ٹر گیا او گھر والا ایک پل نو دل نو چین نہ آوے تے دے گیا روگ نرالا آپ فرماتے نے جیون جیون کوڑا موت کھڑی سر اتے لکھ کروڑ تیرے تھی سونے جاوے خاک اندر رل ستے سواستے میرے دوستو
میرے مسلمان بھائیو حضور دا کلمہ پڑھنے والے ہو حضرات محترم کسے نے بھی اس دنیا دے ہوتے بہ نہیں رہنا اللہ دے نبی جناب سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ السلام جس وقت واپس آئے نے ماں دے نال پیار کیتا ماں دے نال شفقت کیتی آواز دیتی لیکن قریب نہیں گیا رات گزر گئی دن آ گیا پھر دن گزریا رات آ گئی جدو دوجی رات آئی آپ اپنی والدہ دے قریب ہوئے نے آپ نے اپنی والدہ دے منہ دے اتے اپنا منہ رکھ دیتا اپنی والدہ دے منہ دے اتے اپنا منہ رکھ کے اپنی ماں دے نال پیار والیاں گلاں پہ کر دینے اپنی ماں دے نال شفقت والیاں گلاں پہ کر دینے اپنی ماں نال پیار والیاں اماں جی عبادت دا ٹائم ہو گیا اماں جی روزے دا ٹائم ہو گیا اج اٹھنا نہیں اج اللہ نال گلاں نہیں کرنیاں اج اللہ نو راضی نہیں کرنا پنجابی دے شاعر دی آواز آئی آپ فرماندے نے بنا ماں دے سہارے اوکھے نے بنا ماں دے سہارے اوکھے نے اے جنہاں نو اج ماواں اللہ نے دتیاں نے اپنیاں ماواں دی قدر کرو اپنیاں ماواں نال پیار کرو اپنیاں ماواں دے کے اونچا نہ بولیا جے اپنیاں ماواں دے کے سر نو جھکا دیو اپنیاں ماواں دا ادب کرو اپنیاں ماواں دی خدمت کرو کیوں ماواں باج سہارے اوکھے نے ماواں باج سہارے اللہ تو مدینے لے جائے سارے نو لے جائے محبت نال مل کے پڑھ لو 2 منٹ بعد میں تقریر چھڈن لگا بہت ہی مست ہو جاندے ہو تسی ایڈے مست بھی نہ ہویا کرو نال نال ساتھ دیا کرو ماما باج سہارے بنا باپ کنارے اوکھے نے اے نہیں کہ ماں دے نال ماں تو بغیر باپ دے نال پاویں جو مرضی بندہ کردا جاوے جو مرضی پیو نو کہندا رہے نا اگر ماں تو بغیر گزارا نہیں ایویں باپ تو بغیر بھی گزارا نہیں چلیا ماں دے پیراں دے تھلے رب نے جنت رکھیے باپ ہووے جنوں رب نے جنت دا دروازہ بنا چھڈیا پیرا دے تھلے رب نے جنت رکھی ہے لیکن باپ نو جنت دا دروازہ بنا چھڈیا ہے ایسے واسطے تے کیا بنا ماں دے سہا کے سہارے اوکھے نے بنا باپ کنارے اوکھے نے اینا باج گزارے اوکھے نے پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ سن محمد پاک اللہ دے نبی صلی نبی علیہ السلام نے ماں نال پیار کیتا شفقت کیتی محبت کیتی حضرات دی وقار آسمانہ دے فرشتیاں دی اکھاں دے وچوں ہنجو آ گئے اوراں دیاں چیخاں نکل گئیاں آسمان والے روندے نے چرند رون لگ پے پرند رون لگ پے آواز ہوندی ہے اے ملائکہ تواڈے رون دی وجہ کی ہے یا اللہ ویکھ تیرا نبی اپنی ماں نال پیار پیا کردا ہے تیرا نبی اپنی ماں نال محبت پیا کردا ہے تیرا نبی اپنی ماں دی خدمت پیا کردا ہے حالانکہ اس دی والدہ تیری بارگاہ دے اندر آ چکی ہے اس واسطے ساڈے کولوں اے ویکھیا نہیں جا رہا اکھ غمگین ہو گئی ہے اکھاں وچوں تھرو آ گئے نے آواز آندی ہے اے فرشتے اے جنت والے اے زمین والے اے سمان والے رک جاؤ فرمایا جو تسی جان جو میں جاننا تسی نہیں جان دے ہاتھ غیبی دے وچوں آواز آندی ہے اے میرے نبی عیسیٰ یا اللہ حکم ہوے فرمایا رونا اے تیری ماں میرے کول پہنچ گئی ہے میری بارگاہ دے اندر حاضر ہو گئی ہے اس واسطے صدمہ نہیں کرنا غم نہیں کرنا اللہ دے نبی صلی نبی علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اے الہ العالمین ایک ماں دا سہارا جڑا تیری بارگاہ وچ چلا گیا ہن میری غم گساری کون کرے گا ہن میرے نال غربت دے اندر میرا ساتھ کون دے گا ہن میرے نال بھوک دے ویلے دے وچ میرا سہارا کون بنے گا اللہ تبارک و تعالی نے پہاڑ دی طرف اشارہ فرمایا پہاڑ نو
فرمایا اے میرے نبی دی دل جوئی کر میرے نبی دے نال گلاں کر میرے نبی دے نال ہم کلام ہو پہاڑ دے وچوں آواز آوندی ہے اے اللہ دے نبی عیسیٰ اے اللہ دے نبی عیسیٰ اے اللہ دے نبی عیسیٰ عیسیٰ علیہ السلام فرماندے نے کی گل ہے پہاڑ دے وچوں آواز آوندی ہے فرما پہاڑ بول کے کہندا اے اللہ دے نبی عیسیٰ اللہ تو علاوہ غم گسار کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ سنن والا کوئی نہیں اللہ تو علاوہ پیار کرنے والا کوئی نہیں اے تہاڈی والدہ اللہ دی بارگاہ وچ پہنچ گئی ہے اس واسطے تسی صبر دا دامن نہیں چھوڑنا بہتر ہے انہاں دے کفن دفن واسطے انتظام کرو آپ فرماندے نے دکھ صرف اس گل دا ہے ماں ٹر گئی اللہ دا حکم ہے لیکن افسوس اس بات دا ہے آخری وار دیاں ماں نال گلاں نہیں کر سکیا اگر آخری وار دیاں گلاں ہوندیاں ماں وصیت کر دی کسے کام تو روک دی کسے کام دا کرن دا حکم دے دی لیکن آخری وار ماں نال ملاقات نہیں ہو سکی اس واسطے میری اکھاں دے وچوں آنسو نے آپ پہاڑ تو تھلے اترے ایک بستی دے اندر گئے پھر واپس آئے مختصر وقت دے دامن دے اندر گنجائش نہیں آپ پھر واپس آئے آ کے کی ویکھدے نے دو خوبصورت نوجوان اس پہاڑ دے اوتے کھڑے نے آپ نے آ کے پوچھیا آن والیو تسی کون ہو کتھوں آئے ہو کس علاقے دے نال تعلق رکھدے ہو ایک بولیا انہیں آکھیا اے اللہ دے نبی عیسیٰ میں زمین دا رہن والا نہیں مشرق دا رہن والا نہیں مغرب دا رہن والا نہیں شمال دا رہن والا نہیں میں اللہ تبارک و تعالیٰ دے عرش تو آیا ہاں تیرا نام کی ہے بول کے کہندا میرا نام میکائیل ہے اے نام جبریل ہے میرا نام ہے کائیل اے دانا جبریل اسی خدمت کرنا واسطے آیا فرمایا ایتھے قبر دا انتظام بھی کرنا ہے کفن دفن دا انتظام بھی کرنا ہے جبریل نے کیا اللہ دے نبی عیسیٰ میں نوکر کا دے واسطے جبریل نے قبر کڈی فرمایا کفن دفن دا انتظام ہو گیا لیکن غسل دا انتظام جبریل نے کیا اللہ دے نبی غم نہیں کرنا اللہ نے آسماناں تو حوراں بھیج دتیاں نے جڑیاں آ کے تہاڈی والدہ نو غسل پیاں دیندیاں نے مختصر حضرت ذی وقار جس ویلے آپ نے دفن کیتا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھاں وچوں آنسو نے آواز آئی اے میرے نبی غم کیوں پیا کرنا ہے گل کی عرض کیتی یا اللہ آخری وار دیاں ماں نال گلاں نہیں ہویاں اگر اجازت دیویں میں اپنی ماں نال گلاں کر لا آواز آئی میری طرفوں اجازت ہے جا ماں دی قبر تے ٹر جا کے ماں نو بلائی تیری ماں بولے یا ماں نال گلاں کر لا جا کے عیسیٰ علیہ السلام اپنی والدہ دے مزار تے آئے آ کے آواز دتی ماں بولی ماں نے آواز دتی بیٹا حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا اماں جی ایک جگہ تو دوسری جگہ تے منتقل ہوئے ہو کیسا مقام پایا کی ایتھے تبدیلی دیکھی عرض کی تھی فرمایا اے میرے بیٹا عیسیٰ اللہ تبارک و تعالیٰ نے میں بڑا کھلا مکان عطا فرمایا بہت کھلی جگہ عطا کیتی ہے اور بڑی عیش و عشرت ہے میں اپنے رب نو بڑے مہربان پایا بڑا رحم کرنے والا پایا بڑی شفقت کرنے والا پایا بڑا پیار کرنے والا پایا عیسیٰ علیہ السلام نے پوچھا اماں جی اے دسو موت نو کیویں محسوس کیتا جے آپ دی والدہ فرماندیاں نے اللہ نو اینا میں مہربان پایا لیکن ملکل موت دی او آواز اجے تک میرے کناں چ گونجدی ہے ملکل موت دی او آواز جڑی انہیں میں نو دتی ہے وہ آواز ہجے میرے کناں دے اندر گونج رہی ہے اور جس وقت میری روح جسم دے وچوں نکلی ہے وہ جڑا ذائقہ میری زبان تے ہن بھی مینوں محسوس ہو رہا ہے حضرات محترم 4000 سال تو بعد اللہ دے نبی کہہ رہے ہیں زبان دے اتے موت دا ذائقہ اج بھی موجود ہے معراج والی رات میرے آقا نے مردے دے کولوں پوچھا نے کہا 70000 سال ہو گئے نے موت دا ذائقہ اج بھی زبان دے اتے موجود ہے تے چلیو ساڈا تے دن رات گناہاں دے وچ گزر جاندا تے سانو چاہیدا کہ اسی آخرت دے واسطے تیاری کریے موت دی سختی اے بہت بڑی چیز ہے اور ہر بندے نے اس چیز دے وچوں گزرنا ہے آسان ہودی ہوئے گی جدے عمل چنگے ہون گے جدے عمل چنگے نہیں ہون گے بڑی سختی دے نال موت اللہ تبارک و تعالی موت دی سختی تو بچن دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ جنہیں سنتا پڑھنی ہے پڑھ لو